Bismillah Rahman Rahim. Waspa manga the 9 inshallah pa chapter number 2 ke short question number 2 ko. That's a question ne, the energy of an electron in K and L shells is same or different? Explain. That's the question man ever zan po ke. Like da suppose a yo atom ne. The nucleus show. The ek number shell che the K shell hoy. او دی دو نمبر شیل تا ایل شیل وای نو دی کی الیکٹران نے او چے دی کیش شیل کی رقم الیکٹران دی او پ دی ایل کی چکم دی نو آیا د دیو انرجی سیم دا او کو ڈیفرنٹ نو دی جواب دار چے دا ڈیفرنٹ نائس سلیکشن گائیڈ وس گوری انشاءاللہ تعالی فل مارکس پاڑے او ڈیفرنٹ ول ریزن سره بیکاز دی شیلز ار ڈیفرنٹ دی شیل ڈیفرنٹ دی یو کے شیل لے بل ایل شیل لے ایکسپلینیشن دارے چھ منگا پا بور ایٹامک ماڈل کی دا ویلیو چھ انرجی آپ الیکٹران از ڈائریکٹلی پروپورشنل انرجی آپ الیکٹران ان ان آربٹ یا شیل از ڈائریکٹلی پروپورشنل ٹو دی ڈسٹینس فرام دی نیوکلیس ڈسٹینس فرام دی نیوکلیس دا پا بور ایٹامک مالا کے منگا دویم پائنٹ ویلے دے دی پائنٹ مطلب دارے چی دا نیوکلیس نا پاسیلہ چمرہ سیوا کی گی نو آمرہ با دا الیکٹران انرجی سیوا کی گی آو چی دی الٹا نو دا گوری دا کیشل چی دے دا نیوکلیس نا نیز دے دے آو دا ایل شل چی دے دا نیوکلیس نا جدا رے نو چمرہ چی دا نیوکلیس نا جدا کی گی نو آمرہ انرجی با سیوا کی گی نو چونکہ دا کیشل دی نیوکلیس تا نیز دی رہے نو پا کیشل کی چکم الیکٹران دی دی انرجی با کم ای او پا ایل کی چکم الیکٹران دی نو دا نیوکلیس نو جدا رہے نو انرجی با سیوائی نو چی سمرہ جدا کی گی نو آمرہ انرجی سیوائی نو دا انرجی آپ الیکٹران ان ایل شل ویل بی ہائی دن دا انرجی آپ الیکٹران ان کیشل بیکاز کیشل از نیر ٹو دی نیوکلیس And when the electron is near to the nucleus, then their energy will be low. Yeah, that energy will be low because you have electron. Jama singular or plural. And the energy of electron in the K shell will be high because K shell is away from the nucleus. And when electron is away from the nucleus, then that their energy will be high. So it means the energy of K shell and L shell will not be same, i.e. will be different. Now the K shell of L shell is a electron, the energy of the different because of different shell. Thank you very much.